دا ویکھو تسی ساڈے نال کہ کیہنوں کہندے نا کہ جوڑ ہوئے گا، اوہ نہیں ہوئے گا، کیونکہ اس بازار دے وچ پچھنے آں لالے ہوراں کولوں، اوہ اپنا دسن گے۔ تے کیہڑے دا 1500 جی؟ 1500۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ اج 14 تاریخ ہے تے بدھ دا دن ہے تے انشاءاللہ منڈی آ کے تہانوں پتہ ہے کہ جیہڑا اس ٹائم مالٹا ہے نا، مالٹا اک تاں سستا ہے، دوسری گل ایہہ کہ ایہہ بازار بہت وڈا ہے، ٹینکی والا جیہڑا بازار ہے نا، بہت وڈا بازار ہیگا۔ تقریباً ایتھے گڈی کم سے کم 50-60 گڈی تاں اس اکے بازار وچ ایتھے ہی ہوندی نا۔ تے دوسریاں تاں علیحدہ ہن، کسے 100 کھڑی، کسے 50 کھڑی، کسے 60 کھڑی، کسے 40 کھڑی ہے، مختلف کھڑی۔ باقی تہانوں اج اک تحفے دکھاواں گے، پوری ویڈیو ویکھو، تہانوں پتہ لگے گا واقعی ایہہ واقعی چیز ہیگی ہے، ٹھیک ہے نا۔ باقی ویکھو، ایہہ انہاں the record ہے، اگر تہانوں مال نہ پسند آئے تاں واپس بھیج دیو، کوئی مسئلہ نہیں ہے، ٹھیک ہے نا۔ دوسری گل ہے کہ ایہہ بدھ ہے، گاہک جیہڑا نا تھوڑا جیہا بس ایدے گھٹ ودھ ہی ہے، کیونکہ مال چنگے ہن۔ تے دوسری گل ہے کہ ٹھنڈ وچ لوک کھاندے نہیں ہے۔ تسی 36 دانے ویکھدے ہو کہ کڈا کڈا پیا ہے، تہانوں معلوم ہووے کہ واقعی ایہہ مال ہیگا، ٹھیک ہے نا۔ اگر مال ہے تے مال دا مل منگیا جاندا ہے، کسے یدو فدو چیز دا مل نہیں منگیا جاندا۔ ایہہ گل حقیقت ہے۔ اسی انہاں نوں کہنے آں کہ یار، کوئی تہاڈے نال اعتراض کردا ہے نا، آن لائن بھیجدے نیں، اوہ مال واپس کیتا کرو، کسے گاہک نوں ناراض نہ کرو۔ ہاں، گاہک دا کم ہے بحث نہ کرے انہاں دے نال، کیونکہ جیہڑا انہاں لاسٹ ریٹ دسنا ہوندا نا، آن کیمرہ انہاں دسنا ہوندا، تے فیر اوہ آہندے نیں، یار، سانوں ایہہ چیز توں بڑی تکلیف ہوندی ہے۔ باقی برائے مہربانی چیز مال چنگا ہووے تے تسی اوہنوں پیسے دیو انہاں نوں، نہ مال چنگا ہووے تے نہ پیسے دیو انہاں نوں کہ بھئی نہیں، سانوں پسند نہیں آیا۔ باقی تہانوں انشاءاللہ اک تحفہ دکھانے آں۔ اور اس بازار دا میرے خیال دے مطابق ایہہ سرا ہوئے گا، کوئی ایہدے نال دا جوڑ نہیں ہوئے گا۔ ایہہ گل پکی ہے، ایہدے نال دا جوڑ نہیں ہوئے گا کہ کیہنوں کہندے نا کہ جوڑ ہوئے گا، اوہ نہیں ہوئے گا، کیونکہ اس بازار دے وچ پچھنے آں لالے ہوراں کولوں، اوہ اپنا دسن گے کہ مالک۔ السلام علیکم جی سر، دسو ہاں۔ 36 دانا، بالکل 36 دانا ہے۔ ایہہ ویسے شو پیس ہوندے نیں، ایہہ لوک کھاندے گھٹ ہن، بس اک شو پیس لاندے نیں، ٹھیک ہے نا؟ ہاں، کیونکہ دیکھو نا، اوہدے منہ منگے پیسے دیندے نیں، چیز چنگی لیندے نیں، ٹھیک ہے نا؟ سرکار، ایندا ریٹ دسو، ایندا ریٹ کی ہے کہ جیہڑا تحفہ جیہڑا تسی رکھیا ہویا ہے، ایندا ذرا ریٹ پیار نال دسو نا کہ ریٹ کی ہے؟ ایہدا ریٹ، ہول سیل ریٹ ہیگا 1300 روپیہ۔ کنا؟ 1300 روپیہ۔ پرچون والے نوں 1350، 1400 دا دینا۔ ہول سیل دا 1300، لاسٹ 1250۔ اور کوئی؟ ہور لیس کرے تے ہلکا 36 ہیگا، اوہ 1100 روپے دا۔ ٹھیک ہے۔ 60 دانا؟ 60 دانا 1050 روپے۔ 80 دانا؟ 80 دانا 1000 روپے۔ 1000 روپے دا۔ 100 دانا؟ 100 دانا 700 دا وچ ہے۔ 100 دانا 700 دا۔ دیکھو جی، انہاں دے کول جیہڑے پئے نا، کیونکہ انہاں کول برانڈ مال پئے نیں، انہاں کول دوسرے مال نہیں ہے۔ لوکل وی ہے، لوکل جیہڑا اوہ سستا لبھ جاندا، 150 روپے پلہ۔ ہاں، ایہہ نہ ہو جاندا، ٹھیک ہو گیا۔ باقی انشاءاللہ مال ویکھو نا بھائی ہوری صاف ستھرا کر رہے نیں۔ محنت پہلے ویکھو کہ محنت کی ہے، اصل تاں محنت وی ویکھی کرو نا انہاں دی کہ محنت مگر کی ہے۔ اگر تسی ایتھے ساڈی فرنٹ تے ویڈیو بنائی ہے نا، ہاں، ہاں۔ کہ مثلاً 35 توں 40 گڈیاں نیں پانی والی ٹینکی تیکر۔ ہاں، اینیاں 50 دے لگ بھگ ہیں۔ ہیگیاں نیں، اگر ایہدے نال دی کنوں کتے پئی ہووے تے سانوں تسی دس کے جانا چاہو۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ کی کہنا بھئی آہ ویکھ لو، ایہدے نال دے اتھے فلانی گڈی تے پئے۔ یعنی کہ ساڈا ریکارڈ ایہدے نال دا مال نہیں لیا۔ ہاں جی۔ ایہہ پوری گڈی چ مثلاً 250 پلہ آندا ہے، صرف 20 پلے سن پورے۔ دیکھو جی، ایہہ بھائی ہوری دیندے نیں آن لائن، ٹھیک ہے نا؟ آن لائن the مطلب ہے کہ انہاں مال چنگا رکھنا ہوندا ہے، کیونکہ لوک، سرمایہ دار لوک منگاندے نیں، اچھی چیز منگاندے نیں، فیر انہاں نے مال اوہو جیہا نہیں رکھنا ہوندا۔ ہاں، اگر انہاں نوں کدھرے گلہ شکوہ ملے نا، اوہ فیر واپس لے لیندے نیں، اوہ کہندے نیں، یار، سانوں واپس دے دیو۔ 60 دانا؟ جی۔ 60 دانا کنے دا ہے؟ 60 دانا 1150 روپے۔ 1150 دا ویکھو تسی 60 دانا، ٹھیک ہے نا؟ ایہہ انہاں دا ایہہ ٹھیک ہے، اسی وی انہاں نوں ایہہ کہنے آں کہ یار، کوئی مال تے اعتراض کردا نا، اوہ واپس لے لو، کسے نال جیہڑا نا زیادتی نہیں کرنی۔ اوہ اج دی سیل لان لگے آں بڑی کمال دی جی، ساڈے کول آیا پیا۔ سیل سن لوو انہاں دی کہ سیل کی ہے۔ 10 درجن جوس واسطے آیا پیا جے، جنہے منگوانا ہے 400 روپے دا جے جی، 400 روپے، 400 روپے۔ چاچو دے چینل نوں سبسکرائب کرو تے 400 روپے دا منگواؤ، ڈلیوری دے کے دو پلیاں منگواؤ، پنج منگواؤ، 10 منگواؤ۔ ایہہ ویکھو، جوس والا چھوٹا ہوندا جے، مت کہو بھئی ایہہ بالکل چھوٹا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ کیمرہ لا کے۔ ایہہ بالکل ایڈا دانا نہیں وڈا ہوندا۔ ایہہ ویکھو نا۔ ایہہ ہوندا جوس والا۔ چھوٹا وی ہونا جی۔ کیونکہ ایہدے وچ چھوٹا وی ہوندا اے، وڈا وی ہوندا اے، یعنی کہ ایہہ دانے ہوندے۔ 120 دانا جی۔ ایہہ برابر نہیں ہوندے، 120 دانے نیں، 400 روپے دا۔ نمبر لکھ لو، 0309 7713067، 0301 0199233۔ سکرین تے وی اپنا نمبر دے دین گے انشاءاللہ۔ تے رابطہ کرو، 400-400 دا منگوا لو جنے وی۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، ایہہ تاں ایدوں the rate ہے نا، ٹھیک ہے نا، جیہڑا اوہ دیندے نیں ریٹ، ایہہ اوہناں دا اچھے والا جیہڑا مال ہے نا، اوہناں the rate اسیں پچھ کے دسنے آں، کیونکہ اچھے مال جیہڑا نا اوہ گھٹ ہی لبھدے نیں۔ باقی دوسری سائیڈ آ گئی، فیر دوسری سائیڈ تے ویکھو نا، ایہدے وی جیہڑے نا برانڈ مال پئے۔ اچھے والے مال، جتھے جتھے اچھا مال پیا نا، اسیں تہانوں ایہہ وکھاونا۔ باقی دوسرا انشاءاللہ فیر دوسرا جا کے دوسری سائیڈ تے دکھاواں گے، کیونکہ ایہہ بازار ٹینکی والا۔ فوٹو نوں شبنم نال بڑا پیار ایہنوں۔ اچھا، ایتھے نا اج پرانے طریقے نال وک رہے نیں، پرانے طریقے جیویں چھابے لگدے ہوندے سی نا، چھابے لگدے ہوندے سی اوس طریقے، ٹھیک ہے نا۔ ایہہ پلی وچ نہیں ہے۔ ایہہ پرانے طریقے نال ایویں لگدے ہوندے سی، چھابے لاندے ہوندے سی، وکدے ہوندے سی، ٹھیک ہے نا۔ 950، 950، 950، شابا 2200 والا بولے، 950، ایہہ کوئی عقل کرو۔ ایہہ 950، 950، 950، 950، 950، 950۔ اچھا، اچھا، اج کا شابا ٹور، اج کا تھلے اتوں کا شابا ٹور۔ ہن پتہ نہیں۔ 700 جی۔ 7، 7، 700، 750، 750، 750، 750، 800، 800، 8، 8، 8، 1، 8، 2، 8، اللہ روٹی، 800 جی۔ حاجی صاحب، ایہہ دانے کنے کو ہون گے؟ ایہہ مکدے نہیں ہیگے سارا دن۔ ایہہ دانے بھائی جی، 150 دانا۔ 150 ہو جائے گا؟ نہیں، 150 کتھے؟ 100؟ ہیں؟ 100 وی نہیں نکلنا۔ اچھا۔ ہاں جی، 48 دانا ویچدے پئے 1800 توں 2000 دا۔ ایہہ 60، 48، 36 وچ ہی۔ نہیں، 48 دانا 1300۔ 1300 توں سرگودھے والے ویچدا پیا۔ ہاں۔ 24، 1800، 2000 دے وکدا پیا۔ ایہہ وی اینے تے وکدا، میں ایدوں ہو کے آیا۔ تے اوہدے مطابق ایہہ ادھو ادھ رہ جائے گا۔ دیکھو نا، پہلے ایس طریقے چھابے لا کے ویچے جاندے، ہن تاں اوہ آ گیا، پلیاں وچ آ گیا، دانے آ گئے، 60 دانا آ گیا، 36 دانا آ گیا، 50 دانا آ گیا، لیکن پہلے ایس طریقے چھابے لگدے ہوندے سی۔ تے ہن اوہ چھابیاں والا دور چلا گیا، لیکن ایہہ دوبارہ آ گیا، کیونکہ مال زیادہ ہے تے فیر اوہناں نے کہیا چلو اج انج لا لئیے، ٹھیک ہے نا۔ اچھا، ایہدے وچوں ہور وی ہوندا ہے کہ ایہدے چوں ڈالی وی کڈھی جاندی۔ ایہدے وچ حاجی صاحب، ایہہ دو دانے کڈھدے نیں، اک دانا؟ اک دانا کڈھدے نیں۔ دو دانے جیہڑے نا، ڈالی علیحدہ کڈھی جاندی وچوں، اوہ ہوندے نیں سیل مین دے پیسے، ٹھیک ہے نا، جیہڑا سیل مین کردا ہے نا، ایہہ اوہدے ہوندے۔ اچھا، بولی۔ لان دے، لان دے، حاجی سارا تھوڑا لان دے ایہناں نوں۔ نہیں، لاؤ، لاؤ، دانے ہور لاؤ، دانے ہور لاؤ۔ تے کیہڑے دا؟ 1500 جی۔ کیا ہور دو جی؟ 1500 جی۔ 1500 جی۔ چھابا اوہناں کڈا وڈا چھابا لایا۔ 800، 800، شابا 2000 والا۔ 800، 8، 8، ایہہ کرا 7، 7.5، 8، 800، 800، 8، 8، 8، 8، اللہ روٹی دے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پنج دانے ڈالی دے ہوندے نیں۔ اچھا جی، پنج دانے ڈالی دے کڈھدے نیں وچوں۔ اوہ سامنے دانے پچھوں لے رہے بھین، اتے فالتو دانے رکھنے پئے۔ 57 بول سکدا، 10 والا، 20 والا۔ ایہہ 57 پلیاں نیں۔ 57 پلیاں، 80 دانے وک رہے بھا جی۔ منڈی دا ریٹ مال ویکھ، کیمرے مار۔ دیکھو ذرا۔ وے مال وے منڈی چ۔ 57 پلے 80 دانا بھا جی۔ بولو جی بولو، رکھو نہ رکھو۔ گجر۔ کھلے پئے جے بھائی۔ شیر گنو بھائی۔ 80 وکدا ای۔ نہ رکھو، 80 دا، 80 دا، 80 دا۔ بولو، بولو، بولو بھائی۔ 80 دا۔ بولو بھائی، بولو بھائی، بولو بھائی۔ 400-400، 400-400، 400-400 نئیں۔ مونہوں بولو گے ملے گا، اونج نئیں ملنا۔ ببر شیر بول رہی ہے بھائی۔ جیہنے بولنا اوہنوں ملنا جو۔ 400-400 نئیں، 400-400، 400-400 نئیں، 400-400، 400-400 نئیں، 400-400، 400-400، 400-400، 400-400 نئیں، 400-400، 400-400 نئیں، 400-400۔ چلو 80 لین والے، 80 لین والے بھائی۔ دو چلان جو بس آخری، بعد چ نہ کہنا بھئی کی بنیا۔ دو چلان، صرف دو چلان۔ 60، 80۔ 400-400 نئیں، 400-400 نئیں۔ 4 400۔ چاچا میں آکھیا 80 دے۔ 4 400 دی۔ 60 80، 60 80، 60 80۔ آ تھلے لاہ پولیاں، تھلے لاہ۔ اچھا جی۔ کھول پلیے۔ لا لو جی، لا لو۔ اپنی مرضی نال کھول لو۔ تھلے لاہ پلیے، کھول۔ جیہڑا جی کردا ای کھول۔ دیکھو جی، ایتھے جنا بولو گے اونا ہی لے جاؤ گے، ٹھیک ہے نا؟ اجے تک کوئی گاہک بولن تے نہیں راضی۔ 400-400 روپیہ لایا ہے۔ اور مالکاں کولوں ایہہ پچھو کہ جنہاں دا کرائے نہیں پورے ہو رہے، تھلے کھول، ٹھیک ہے نا؟ تھلے کھول۔ ایسے حالات ہوئے ہوئے نیں کہ 400-400 روپیہ نہیں بولدے، 80 دانہ۔ کیسی گل ہے؟ یعنی کہ ایہہ ایہناں نوں، اچھا سر، ایہہ میرے خیال نال 6 درجن ہوندی۔ ایہہ 7 درجن، دو دانے گھٹ دے ستاں چوں۔ ہاں، تے کی ریٹ پے جاندا؟ بولدے نہیں پئے، کوئی روپیہ نہیں بولدے۔ جیہڑا تسی، جتھے تہاڈی درجن پے رہی 30 روپے۔ ہاں۔ چلو۔ 10 کلو وزن ای، 10 کلو وزن ای، 11 کلو ای۔ ساریاں کنے کھول دینے، ساریاں ہی۔ جنیاں لینیاں کھول کے۔ ساری کھول دے بھائی۔ بولو، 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 لے 400-400 دی۔ 80 وکدے ای۔ بول گئے، بول گئے، بول گئے۔ بول گئے بھائی، بول گئے۔ 400-400 دی۔ تحفے انمول ای۔ 400-400۔ بھائی جان، کنوں نہیں جے بولی، کنوں نے کوئی نہیں بولدا، تسی بولنا جو۔ شاید اوہناں دا ارادہ ہے بھئی سانوں کنوں بولے گی کہ مینوں خرید لو۔ ایہہ کہن لگے کنوں بولے گی، کنوں نہیں بولے گی۔ نہیں بولے گی۔ کنوں نہیں بولنا۔ زمیندار اکٹھے نہیں ہوندے۔ بارڈر کھلے تے کم چلدا۔ ایہہ تے کھلے ہی آ۔ ایہہ تے کھلے ہی آ۔ بارڈر کھلے نا، ایہہ کھلے ہی نیں۔ ہاں۔ ایہہ تے کھلے ہی آ۔ نہیں، 400-400 دی۔ 10، 20، 30 والا لے سکدا، ساریاں پوچھ سکدا۔ بولو یار، بولو۔ 400-400۔ جی شیرا۔ بول گئے، 80 دانہ بول گئے۔ 400-400 دی۔ 80 دانہ بول گئے۔ لے 400-400۔ 80 بول گئے، 80 بول گئے۔ لے 400-400 دی۔ 80 دانہ بول گئے۔ منو یار، 60 دن تے آؤ۔ اچھا، ایہہ اگے تاں وکدے سی نا چھابے تے، ہن ایہہ ویکھو نا، ایہہ 60 دانہ آ گیا، 36 دانہ آ گیا، یعنی کہ ایہہ مختلف ریٹاں چ آ جاندے نیں فیر، کیونکہ ایہہ دانے دے حساب نال جیہو جیہے دانے ہوئے گے، اوہو جیہے جو اوہناں نے ریٹ لینا۔ لیکن پہلے جیہڑا ہوندا سی نا، ایہہ چھابے لاندے ہوندے سی، اوہدے چ فیر کھلا مال ہوندا سی، کوئی اندازہ نہیں ہوندا سی کنے دانے ہوئے یا کنے دانے نہیں۔ اوہ رواج ایسا گیا کہ ایہہ پلیاں والا نکل آیا، حالانکہ اوہ ٹھیک سی نہیں۔ ہاں۔ 60 دانہ آ گیا، 36 دانہ آ گیا، 48 دانہ آ گیا۔ ویکھو نا، ایہدے وچ جیہڑا بندہ 60 دانہ لے جاندا نا، اوہنوں ایہہ خدشہ ہی رہندا، یار، جے اگر میرا اک دانہ وی نکل آیا نا، تے سمجھو 30-40 روپیہ گیا۔ اوہدے وچ اوہ ان گنت ہوندے سی، اوہدے وچ کجھ ہو وی جاندے سی اکا دکا۔ اوہ کہندے، یار، دانے تاں ودھ ہے نا۔ ایہہ اصل مسئلہ آ گیا۔ جیویں جیویں رواج بدلیندے گئے، طریقہ کار۔ جیہڑے نیں نا چھابیاں نال لان والے توں ڈردے نیں، کیونکہ چھابیاں والے جیہڑے نیں نا، اوہ بالکل آف کر دیندے نیں، کٹ کے بے ایمانی کر کے ادھا چھابا دیندے نیں۔ اگلی سائیڈ جیہڑی اوہ سامنے کھڑی کر دیندے نیں، پچھے چھابے خالی ہوندے نیں۔ بس ایہی چیز ہے نا، ہر چیز دے جو جیہڑی ہے ختم ہو گئی ہے، ناانصافی شروع ہو گئی ہے، جس دی وجہ توں ساڈے انقلاب آ رہیا، ساڈیاں جیہڑیاں نیں مسائل جیہڑے نیں ودھ گئے نیں تے آمدنیاں گھٹ گئیاں نیں۔ بالکل ایہہ گل۔ ہر بندہ مجبور ہے، کوئی تاں موسم دے اثراں دے لحاظ دے جیہڑے نیں مطابق اوہدی وی تبدیلی بڑی ہوئی ہوئی نا۔ بن گئی ہے۔ باہر وی ریڑھیاں شیڑھیاں خراب ہے، کلو وک نہیں رہی۔ ہاں جی۔ سستا وی ہو گیا ہے۔ سستا ہو گیا، موسم بہت خراب ہے، دھنداں پے رہیاں نیں، سورج نکل نہیں۔ سب توں زیادہ تاں اوہ پریشان جنہاں نے لکھاں دے حساب نال باغ لئے ہوئے نیں۔ اصل ہن پریشان ہے، ساڈا کی، اسی تے 2-4 ہزار، 1000-1500 روپے دیہاڑی والے بندے ہیگے آں۔ ہاں، صحیح گل ہے، ایہہ گل ہے، ویکھو نا۔ اچھا، سارے 36 کنے دا؟ 36 دانہ ویچ رہے 1050 روپے دا۔ 60؟ 48 پیس ویچ رہے آں، ویچ رہے 920 روپے دا۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ایہہ 60؟ 48 پیس۔ 48 پیس۔ ٹھیک۔